سننے آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ اسیں اج بھائی محمد شریف لمبڑدار دے کول آئے آں۔ ایس ویلے اوہناں دی رہائش وچ بیٹھے آں، سمسے۔ ایہہ میرا بیٹا عابد وی آیا اے، چھوٹا بھائی اے خالد، تے عثمان وی نال آئے آ۔ تے بھائی شریف ہوری تے حاجی ہوری بیٹھے نیں سامنے فرنٹ تے۔ ہاں۔ نہیں، ویکھو جی، وڈیرے بندے نیں نا۔ تے جاوید وی آ گیا، گیا سی سوہرے رات دا، اوتھوں ای آیا ایہنے، سانوں اگوں آ کے تے ویلکم ای نہیں کیتی اے۔ دوجے تے نوکر نس گیا تے لمبڑ تے اوتھے سی نا، کتے ڈیرے ای لیٹے آ۔ تے حاجی نوں وی آ ڈھونڈ لیا، چلو کوشش کر کے۔ ہاں، لبھ لیا۔ آ لبھ لیا۔ تے ایہہ وی حاجی ہوراں دے صاحبزادے نیں۔ تے بزرگاں دا تعارف کی اے جی؟ چوہدری عنایت اللہ۔ ہاں، چوہدری عنایت صاحب نیں۔ تے اوہ وی اتفاقاً آ گئے نیں۔ ویکھو جی، ایہہ آ میل ہونا ہوندا اے نا۔ تے لمبڑدارا، فیر کی سننا توں، تیری کی خواہش اے؟ ویکھو جی، گل تے نا بئی اساں دل راضی کرنا اے۔ دل راضی کرنا۔ ہاں۔ دل ساڈا راضی جو تہانوں۔ تے جے میں ویکھاں تے اوہ ویکھے نائیں، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، او کتھوں ایڈی قسمت لیاواں، او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ ماشاءاللہ۔ تے نہیں آیا میرا دلبر ماہی، او ایویں بول نہ جھوٹیا کانواں، توں جھوٹا تیرے بول وی جھوٹے۔ او تینوں تاڑی مار اڈاواں۔ تے جے پکی خبر ملن دی دیویں، او تینوں کٹ کٹ چوریاں پاواں۔ آ سردار کر جا دیداں، او کتے روندی نہ مر جاواں۔ ایہہ تے جاوید دی سی نا۔ ہاں جی۔ تے مینوں پتہ سی کول بیٹھیا، میں کہیا بئی آ فیر جی اوہنے آکھنا۔ تے اسیں نازک دل دے لوک آں۔ قاری صاحب، سندے ہو نا پئے؟ اسیں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ آزمایا کر، تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ تے سرکار لکھدے نیں، آ توں صاحب میں چوڑا تیرا، تے میں ادنیٰ توں اعلیٰ۔ توں صدقے جاواں، تے توں ایں میرا رکھوالا۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ تے لوں لوں دے وچ توں ایں، توں ایں، ایہہ دل وی تیرا خانہ۔ او جس دن دا توں ملیا اے عابد، تے میں کیتا اے لکھ شکرانہ۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، کیا بات۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، لمبردارا، او جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ او جناب میرا بیٹا اے حماد علی، ٹھیک۔ ایہہ میرے ماموں نیں چوہدری اللہ دتہ چیمہ، ٹھیک اے۔ ایہہ اپنا میرا بھائی اے عثمان چیمہ۔ بھائی اللہ دتیا۔ ہاں جی۔ سرکار آہندے نیں بھئی سونے دا کدی پتل نہیں بندا، تے سرمہ بنن نہ کولے، کانواں دی کی اے قدر محمد، او جتھے بلبل بولے۔ تے فیر اک میرا بھائی نا انگلینڈ ہوندا اے، اوہنے آکھیا بھئی مینوں ایہہ شعر نا، شعر سارے چنگے لگدے نیں، اونج ایہہ شعر مینوں بہتا چنگا لگدا اے۔ تے اوہ کیہڑا شعر اے؟ او جس گھر وچ آون جاون ہووے، تے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے، تے رکھیے صاف نگاہواں۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ جتھے بھیناں بھراواں رویے تے نگاہواں صاف رہن تے اوہ یاری تے اوہ توڑ چڑھدی اے نا۔ تے چنگی مندی او سجناں کولوں تے سہ واری ہو جاندی۔ یار یاراں دا گلہ نہیں کردے تے اصل پریت جنہاں دی۔ تے ایہہ میلہ دنیا دا چار دیہاڑے ای اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہر اک نوں پتہ اے۔ او میلہ، میلہ ہر کوئی آکھے، تے میں وی آکھاں میلہ۔ جس میلے وچ میل نہ ہووے، تے اوہ فیر کاہدا میلہ؟ میلہ نام اے میل دا۔ میل دا، بالکل۔ تے جتھے میل ای نہیں، اوہ میلہ کاہدا اے؟ تے فیر سرکار لکھدے نیں، او ٹر گئے یار محبتاں والے، تے حاجی نالے ای لے گئے نیں ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے؟ واہ جی واہ، کیا بات ہے جی، کیا بات۔ تے ٹر گئے یار جدائیاں دے کے، اوئے اسیں لک لک بھریے آہواں۔ او قسمت انج سلوک پئی کردی، تے جیوں مترئیاں ماواں۔ تے قلب میرے نوں جندرا وجیا، تے کنجی سائیاں ہتھ تیرے۔ او نام خدا دا ای لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیا بات ہے جی، کیا بات۔ نجیب اللہ، تیری پسند دا کیہڑا شعر ہے بھائی؟ ہن تے او کہندی واری کرو۔ نہیں تے مہدی، توں وی کجھ سنانا تے ہے نا ہن۔ نہیں، نہیں، اور سانوں نکی آواز وی بڑی ہے۔ دیکھو جی، ساہ تاں نکلدا کسے دا ساہ کڈھائیے تے۔ بڑے بڑے میں شینہہ جوان ڈٹھے، جنہاں دا جھلدا دبکا تے وار کوئی نہ۔ آ جانیا۔ اگے موت دے کنڈ لوائی جاندے، لتاں ذرا وی جھلیا بھار کوئی نہ۔ انج اے گل۔ تے ایہہ وی پتہ سو نہیں خودی منظور ہوتے۔ ہاں۔ فیر وی پڑھدا استغفار کوئی نہ۔ اوہ سودا موت دا نت قصور مندا، زندگی لبھنی وچ بازار کوئی نہ۔ نہیں، نہیں، ایہہ نہیں لبھدی۔ آ جانیا، رنگ بدھا ای کہ۔ ابا تیرا تے انجے ہی ہے تے توں کوئی کرے نا، پتہ پیا لگدا۔ ایہہ ابو تے بھائی توں شروع ہویا پھڑن نوں لوک۔ تاں ہی آکھیا نا۔ میں آکھیا ہر کسے نوں کسے دا مان ہوندا ہے۔ کسے نوں مان اے ودھیریاں پتراں دا۔ ہر کسے نوں کسے دا مان ہوندا اے، کسے نوں مان اے ودھیریاں پتراں دا۔ عزت دولتاں تے کرے کوئی مان یارو، کسے نوں مان اے گھوڑیاں شتراں دا۔ تے عقل علم تے کرے کوئی مان یارو، کسے نوں مان اے ودھیریاں ٹکراں دا۔ قصور مند نوں مان اے تیرے تے مولا، ہر حال گزاردا شکراں دا۔ واہ، آ جانیا، مہدی رنگ بدھ شیخ کے۔ سائیں، سردار سائیں دا اک شعر ہے۔ چل سردار دا سنا لے۔ اوہناں آکھیا، ایہہ مننا وی کی مننا اے۔ کدے من لیا، کدے منیا نہ۔ منیا نہ۔ او اس صدق یقین دا کی فائدہ؟ کدے بنھ لیا، کدے بنھیا نہ۔ تے تیرے سامنے ہی ترے نیں یقین والے، پر توں بدلیا ون سونیا نہ۔ او صدق سوہنی دا ویکھ سردار سائیاں، آکھی ویکھ کچا فیر وی بھنیا نہ۔ بھنیا نہ۔ واہ جی، کیا بات ہے، بڑی چیز ہے یار۔ بڑا پڑھیا۔ نہیں جی، ماشاءاللہ، کیا بات۔ روزانہ کتاب نا لبھ کے لیاؤ، میں لبھاں نے، اک ہویا ہی 2 دن۔ نہیں، کتاب ایہنوں دیاں گے کہ کتاب کیوں نہیں؟ لبھ لاں۔ یاری لگ گئی نا، ویکھ لا۔ ہاں۔ اوہنے کہیا، راہ رب دی لبھدا پھرے، لبھ کوئی آپے راہنما پہلوں۔ ہاں۔ کدے خود دا خود نہیں ہو سکدا، کرے کیوں خدا خدا پہلوں۔ ہاں۔ تے قدم قدم تے تھڑکدے قدم تیرے، اک قدم تے قدم ٹکا پہلوں، الا اللہ فیر کہیں قصور مند، حرف لا والے تے پکا پہلوں۔ والے تے پکا پہلوں۔ کیا بات ہے یار۔ سنے جوڑیاں جوڑدا پھرے ایویں، اصل ہڈ دے سجن اج ہڈ دے نہیں۔ کلمہ پڑھ کافر مسلمان ہوندے، مسلمان کفر دلاں وچوں کڈھدے ہی نہیں۔ ایہہ کتے پے جاون، اگوں بہہ جائیے، فیر کتے اس بندے نوں وڈھدے نہیں۔ ایہہ کتیاں دی عادت ہے قصور مندا، بندے بیٹھن تے بندے چھڈدے ہی نہیں۔ واہ، کیا بات ہے۔ اوہ جی گل الٹ ہو گئی ہے۔ اوہ چانگاں والی نا، اوہ مڑا بھتریا میرا گیا نا علی شان، تے اوہ کتا پیا، اوہنوں تے بہہ گیا تے کتے آپ مونڈھے تے چک ماریا۔ اوہنے آکھیا، چاچا سان ایویں آہندا سی، بہہ جائیے تے کتے پچھے ہٹ جاندے نیں، کتے وی نہیں چھڈدے۔ ہن کوئی زمانہ تبدیل ہو گیا۔ چلو بھائی۔ تے گڈی والیا، تیری نہیں گڈی، او گڈی آ کسے خریدار دی اے۔ 2-4 روپیے جدوں خرچ لیندا تے کجھ ہو جاندی خریدار دی اے۔ تے کدی نال خیال دے سوچیا ای، او ہارن جدوں وچھوڑے دا ماردی اے، قبضے والیاں دا قصور مند قبضہ، ہر شے پروردگار دی اے۔ کیا بات۔ تے پلیٹ فارم اتے کسے آکھیا اے، او سنگلیا ہو گیا، گڈی آ رہی اے۔ او روندے کئی ویکھے، چھڈ گئے روندیاں نوں، او چڑھ گئے گڈی، گڈی جا رہی اے۔ ماشاءاللہ۔ تے وچھوڑے عمراں دے کئیاں نوں پا رہی اے، کوچ وصل دے کرے قصور مندا، او او واجاں ماردی موت بلا رہی اے۔ تے سمجھ دور نہ آئی کہ آئی گڈی، پلیٹ فارم اتے رو تیار ہو کے، بجکا اعمال سنبھال کے چڑھ جاویں، او گنڈ کپ توں بچیں ہشیار ہو کے۔ تے ٹکٹ ایمان دی پینی آ لوڑ اوتھے، او گڈی آخری تے اسوار ہو کے، سفر عمر دا نبیڑ قصور مندا، تے ہر اک دا تابعدار ہو کے۔ تے اپنا آپ سنبھالیا، عیب وی چھپائی رکھے۔ او ننگی روے دی پیٹ دی مٹی اتوں، او دولت عمر دی ساری برباد ہو گئی، او سودا کھاندیاں حرص دی اٹی اتوں۔ تے ہن جوں پرانے لے کے پھراں بھوندی، او متے بھج جان کسے بھٹھی اتوں، او خریداراں وچ ہوواں قصور مندا، او یوسف تے ملے نائیں ایس ہٹی اتوں۔ تے دکھ کسے دا نظر وچ آوندا نہیں، آپی ہووے تکلیف تے جرن اوکھا، او کوئی دے کھائیے تے سواد آوندا اے، پر کسے دی تلی تے دھرن اوکھا۔ تے مر گیا، نکل گئی جان، تکلیف کاہدی؟ ایہہ جیوندی جان جان وچ مرن اوکھا اے۔ آسان زبان تھی سخن کرنا، او قصور مند اے عمل اوکھا۔ کیا بات ہے۔ تے ایسی رت بہار دی آئی یارو، او خزاں میرے نصیب تے بہہ گئی اے۔ او مڑ گئے خیال رنگین سارے، او کلی آس امید دی ڈھہہ گئی اے۔ تے اک جھٹ نہ دکھاں بغیر گزرے، او ظلمت نال ہستی نوں وی لے گئی اے۔ گزری عمر تے افسوس نہ کر قصور مندا، او بہتی لنگھ گئی اے، تھوڑی رہ گئی اے۔ کیا بات ہے، کیا بات۔ اقبال، او بھائی بھائیاں دے اوئے دردی ہوندے، تے بھائی بھائیاں دیاں باہواں، او باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں اے چھاواں۔ حکم خدا رسول نہ فرض سمجھیں، فرض سمجھنا اے اپنیاں دھندیاں نوں۔ حکم خدا رسول نہ فرض سمجھیں، فرض سمجھنا اے اپنیاں دھندیاں نوں۔ او دن محشر دے نہیں شفاعت کفایت ملنی تیرے جیہیاں گندیاں حرص پسندیاں نوں۔ تے دل کالا بخالا ای نیک تیرا، شرم کر، لاد نہ لا توں چنگیاں نوں۔ او بندہ رب دا بن قصور مندا، کی بن بن پیا دسنا اے بندیاں نوں۔ واہ جی واہ، کیا بات ہے یار، توں تاں بہت چھپیا نکلیا۔ دل کالا نہیں، ایتھے آکھی دا منہ کالا تے بخالا نیک تیرا۔ اچھا۔ چلو بھائی۔ ہاں جی۔ اوہنے آکھیا، شرح عشق دی پڑھو تے پتہ لگدا اے۔ تختاں دار منصور نال پھپدا اے۔ آہو۔ یوسف پھپدا مصر دے تخت اتے، موسیٰ پیا کوہ طور نال پھپدا اے۔ تے دھرتی شہر مدینے نال پھپدی اے، چہرہ چن دا نور نال پھپدا اے۔ واہ۔ گل مکدی راز مکا دیواں، سارا جگ حضور نال پھپدا اے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ ہاں۔ تے سرکار فرماندے نیں، بھائی بھائیاں دے او دردی ہوندے، تے بھائی بھائیاں دیاں باہواں، باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں، تے اچیاں لمیاں ٹاہنیاں، تے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر چیز بازاروں لبھدی تے نہیں جے لبھدیاں ماواں۔ تے ماں مرے مک جاندے نیں پیکے، او باپ مرے گھر ویہلا۔ بھائی جے مرن محمد بخشا تے اجڑ جاندا اے میلہ۔ تے اگے آکھیا، او دھیاں نوں پردیس وے بابل، تے پتراں نوں جگیراں، او دکھ سکھ سہنا تے کجھ نہ کہنا، ایہہ دھیاں دیاں تقدیراں۔ او باہروں بوکر چھڈ دے کڑیے، تے سٹ اندر دا کوڑا۔ جے تیرا یار نہ راضی ہووے، تے بھن چھڈ کچ دا چوڑا۔ تے دنیا تے جس او دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا؟ پچھیا اویس بلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا؟ تے چوگ جنہاں دی موتی ہووے، تے او نہیں چگدے دانے۔ او کرم جنہاں تے کردے مرشد، او کملے وی ہون سیانے۔ بس ٹھیک ہو گیا۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔